چل اگاں، چل اگاں۔ چل۔ السلام علیکم مہر صاحب۔ ایتھے، ایتھے تلے بہہ، تلے، تلے۔ تلے کی بہہ، میں کوئی او ہیلو، ہک تے چھوہریں نال بدتمیزی کیتی ہے، توں منجی تے جھک کے بہہ گئے۔ آیو، چھوہری جیہڑی۔ چل بہہ، بہہ، چل بہہ، چل بہہ۔ آیو۔ جی مہر صاحب۔ چھوہری نوں چھیڑی؟ تہانوں کیویں پتہ لگا چھوہری نوں چھیڑیا؟ او جو چھیڑن چھیڑن لائی ودی۔ انہاں چھیڑیا نہیں، ڈائریکٹ پرپوز کیتا ہے۔ انہاں نہیں، انہاں دا مطلب اسی سارے ہو گئے۔ اینے چھیڑیا ہے، گل کر۔ مینوں کہیا، I love you. کیا کہیا توں؟ I love you. او ایہ کئی شے ہوندی ہے؟ تے آکھیا سو میں تیرے نال شادی کرنی ہے۔ مہر صاحب۔ تے کپاہ لک کے بیٹھا ہے، جنے میں تیرے پر بانا۔ ماں تیری، ماں۔ مہر صاحب، تساں کھادی ہنڈائی آلے وے۔ ہاں۔ ایہ شکل ہے آئی لو you والی؟ نہیں، مینوں ہک دس۔ ہاں۔ بھئی او چھوہری چرس پیتی ودی اے، تیرے ناں کھلیاں لیندی ہے؟ مہر صاحب، گل سن لے میری۔ پہلے ہن میری تو سنو۔ ہاں۔ دوپہرے 1 وجے جیلے میں گھر روٹی کھان وینا۔ اچھا۔ ہر روز کوئی نہ کوئی پلاٹ چگا پیا ہوندا۔ اچھا۔ تہانوں پتہ ہے بھئی میری استادی تے زمین ہے، آپ تے ہے کوئی نہ، رقبہ ہی تہاڈا ہے۔ کپاہ چگدیاں ودیاں۔ کپاہ چگدیاں ودیاں، میں مار اے کوڑ اے، کوڑ اے۔ میں لبھ لینا، چور لبھ لینیاں۔ ہاں۔ کپاہ چگدیاں ودیاں۔ کپاہ مہر صاحب چگدیاں ودیاں۔ کانباں بنھ کے آئی نہیں؟ کانباں کائنی بدھی ودیاں۔ مڑ کپاہ کے وڈی لعنت دی۔ چوڑا۔ انی وڈی لعنت۔ مینوں ہک دس۔ ہاں۔ بھئی جیلے او چھوہریں ودیاں صاف ستھریاں۔ ہاں۔ او تینوں کپاہ چگن والی معلوم ہوندی ہے؟ مہر صاحب، اوئے توں بول لے، توں بول لے، ادھورے مہینے دی پیداوار۔ توں بول۔ یار کرے تیرا ہی توں۔ مار، مار، ماردا کیوں نہیں؟ بھینا تے۔ اے، مار، اے۔ حق بندا ہے کہ مارو۔ چھیڑے نہ توں۔ کے لگدیاں تے؟ میریاں بھیناں۔ بھیناں نوں مڑ حق بندا ہے، گور کر۔ بس، بس، ترے آن تے ترے ہی لاؤں۔ مہر صاحب، مندا کیوں نہ، سن موقع تے پھڑیا۔ اچھا۔ اینے ساڈی بھین نوں چھیڑیا۔ موقع تے پھڑیا۔ او مہر صاحب، کڑیاں نوں بے عزت کیتی جا رہیا سی۔ اوئے گل سنو، مہر صاحب، چھوٹے لا توں لے تے ہن تک اساں تہاڈے پیو ڈاڈے توں تہاڈی واہی وینے۔ واہی رکھی ہوئی۔ اج توڑی کوئی الانبھا آیا؟ تے اج کیوں آیا؟ مینوں اج دا آیا کیوں ہے؟ اوئے مینوں کیوں پتہ، مینوں آپ چگدیاں کھڑیاں۔ اے پرلی چھوہر توں پچھ، کائنی چگدی کھڑی آئی؟ استغفار، استغفار۔ چٹے دے کوڑ ماردا بیٹھا، میں تے کوئی چگی نہیں، نہ چگی ہے۔ ہو سکدا ہے مہر صاحب بندے توں ٹپیاں ویندیاں ہوون۔ ہتھ آ۔ مارا پتہ نہیں کئی کاوڑ کڈھ رہیا۔ انج کر، انج کر، انج۔ اے ویکھ، انج کرے تھے نا۔ ہاں۔ میں اونوں کہہ رہیا، انج کر۔ نہیں، اگے لگدی نہیں، چل ہتھ کر۔ مہر صاحب۔ ہاں بھائی، مینوں ہک دس۔ بھائی چبلا، منہ اے جیویں سرگٹ مکی ہوئی ہوندی ہے۔ ہاں۔ مینوں ایہ دس بھئی چبلا، توں چھوہریں چھیڑیندا ہے؟ مہر صاحب، مینوں میرے پیو دی قسم، میں انہاں نوں چھیڑا کوئی نہیں، زبردستی ہے چھوہر میرا ہتھ پکڑے دی آئی۔ تہانوں آ تے میں موقع تے پکڑا ہے، اگوں مینوں آ کے او بڑے کپاہ چنن والی دی پوزیشن وچ ہی کوئی نہیں ہے۔ اور میں کوڑ مریندا بیٹھا؟ اے او بگی داڑھی نال کوڑ مریندی ہے۔ بگی داڑھی۔ او بگی داڑھی میری ہے۔ بگا منہ نہیں، بگا منہ نہیں۔ ہاں، منہ بگا۔ اینوں کی شاید نہیں۔ بگی داڑھی۔ کڑیاں، کڑیاں۔ ہاں، تے مینوں وی پتہ ہے، او تسی زنانی لئی ودے ہو چبلا۔ او یار۔ مارے، مارے اگلا چبل نہیں۔ او باؤ۔ ہاں۔ چھیڑیا یا نہیں چھیڑیا، 500 روپیہ انہاں نوں جرمانہ۔ سانوں انصاف چاہیدا ہے۔ انصاف ہو گیا، 500 روپیہ چٹی پیندا پیا۔ نہ، نہ، انصاف چاہیدا سانوں۔ 500 روپیہ کیوں؟ میری عزت دا مل 500 ہے؟ ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، چلو، 30 روپیہ ودھا لیندی ہے۔ نہیں، 30 روپیہ۔ اسی بے غیرت آں، اسی کنجر آں، کمینے کتے آں اسی؟ 800 تے کرو کم سے کم، 200۔ اچھا، چلو، تاں حق بندا ہے۔ کتنے بندے ہو؟ تہانوں میرے بھرا کوئی دلے لگدے نے؟ اکڑا، دوکڑا، تریکڑا، چورکڑا، پنجکڑا، چھیکڑا، ستکڑا۔ 1400 بندا ہے۔ 1400 روپیہ لایا ہے۔ بیمار ککڑ دے پوترا۔ مہر صاحب۔ ہاں۔ حالی میں چھیڑا کائے نہیں۔ ہاں۔ ہک میرے اڈوں ونواڑ دی چٹی۔ او گل سن میری۔ جی مہر صاحب۔ 1400 روپیہ تینوں دیونا پوسی آ۔ لے مہر صاحب، میں چھیڑا ہی نہیں، نقصان۔ ہک منٹ، چھیڑیا۔ کیا نا؟ جا ہن چھیڑ لے تے روپیہ 1400 ہی نہ۔